ہیلو، السلام علیکم جی۔ جی سیکرٹری صاحب۔ جی جی۔ اچھا، چودھرانی صاحب ڈیرے دا وزٹ کرن واسطے آ رہیاں نیں۔ ٹھیک ہو گیا جی، ٹھیک ہو گیا جی۔ آ جاؤ، آ جاؤ سر، تابعدار، تابعدار جی۔ ٹھیک ہے جی، میں ڈیرے تے جا رہیا تے میں جا کے ڈیرا کلیئر کرا لینا جی۔ ٹھیک ہو گیا۔ جی چودھرانی صاحبہ، بسم اللہ جی۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ جی، چودھرانی صاحب آ گئے۔ او رامو، او چودھرانی واسطے پانی لے کے آ یار، جلدی کر۔ چودھرانی صاحب، پانی آ گیا جی، پانی آ گیا، پیو۔ جی، پانی آ گیا۔ رامو، تینوں ایہہ نہیں سی پتا کہ چودھرانی نے آنا، ڈیرے دا وزٹ کرنا، ڈیرے دا کی حالات بنیا پیا اے؟ چودھرانی جی، ہنیریاں چلدیاں نیں، موسم خراب رہے نیں۔ تے موسم تے خراب ہی رہنا وے، تہانوں ایہہ نہیں پتا کہ صفائی اسی کرنی اے ڈیرے دی؟ بالکل جی بالکل، صفائی آپاں کرائی تھوڑی بہتی، باقی ہن دھو دینے آں جی، ایہنوں مزید دھو دینے آں۔ ساری دیہاڑی تسی سو بہہ لیندے ہو، تہانوں کوئی ڈیرے دا خیال نہیں اے۔ میں کہیا جی کلیئر کر دینے آں چودھرانی جی، یکدم تہاڈے سیکرٹری فون کیتا اے تے چودھرانی صاحبہ ڈیرے دا وزٹ کرن واسطے آ گئے تے میں تاں کر کے تہانوں جلدی لے کے آ گیا۔ میں کہیا چودھرانی صاحب نوں اپنا ڈیرا ایتھے ڈیرے تے لے آواں، جیہڑا کوئی کم دھندا سانوں دسن تے اسی اوہنوں وی کلیئر کریے جیہڑا کوئی رہندا کھوندا جی۔ ٹھیک اے، بہرحال میں ڈیرے دا سارا وزٹ کر کے جانا، کیہڑا کیہڑا نقصان ہویا تے کیہڑا کیہڑا صحیح اے۔ ٹھیک ہو گیا جی، آؤ جی چودھرانی صاحب، تہانوں وزٹ کراؤنے آں۔ چلو ٹھیک اے۔ آ جاؤ یار۔ گڈی تے تھوڑا، ایہہ دیکھو کتنا کھلارا پیا، تہانوں ایہہ نہیں پتا کہ چودھرانی دے پیسے لگے نیں، ایہہ کاغذ نہیں لگے، پیسے لگے نیں۔ جی جی جی، چودھرانی صاحب، گل اس طرح اے کہ میں تے یعنی کہ اوہ باہر مستری مستری لگے، اوہناں اصطبل بنا رہے آں تے اوتھے میرا زیادہ ٹائم ضائع ہو جاندا اے، مڑ اوتھوں بندہ تھکیا ہویا ہوندا اے۔ میں وی آخر انسان آں، جدوں ایتھے آؤنا ڈگ جانا، میں تے کدی کچن والے پاسے آیا ہی نہیں۔ باقی کوئی نہیں، مزید تسی فکر نہ کرو، آ جاؤ اگے وزٹ کریے، انشاءاللہ میں آکھ دینا رامو نوں، صفائی کرا دیندا۔ چلو۔ اللہ خیر کرے، آ چودھرانی آئی ہوئی ڈیرے تے، ویکھو کیہدی کیہدی موت ہن بندی اے۔ تھوڑا وی پھیرن والا اے سارا۔ چودھرانی وی آئی ہوئی۔ رامو۔ ہاں جی۔ آ ڈیرے دی حالات کی بنی اے؟ چودھرانی صاحب، گل ایہہ اے بھئی میں اکلا بندہ، آہ 20-25 گھوڑے، مجھی، میں پٹھے وڈھنے، تھوڑا مارنا، گاموں چھٹیاں روزانہ کریندا۔ گاموں کیوں چھٹیاں کردا؟ اوہنوں کنے اجازت دتی اے؟ اوئے جی چودھرانی جی، مینوں نہیں پتا۔ نہیں جی نہیں، میں تاں اوتھے مستریاں نوں نال لگا، اصطبل تیار کروا رہیا جی۔ چودھرانی صاحب ہک دے آؤندا، دوئے دوئے دے کوئی نہیں آؤندا۔ ایہہ میرے پیسے لگے نیں، دیکھاں میرے جانوراں دا کی حالات ہویا، سارے بیمار دی حالات چ کھلوتے نیں تے ڈیرے دی صفائی وی نہیں ہو رہی۔ صفائی جی آ میں کریندا پیا چودھرانی صاحب، آہ ویکھو۔ ایہہ ہن مینوں لگدا سنیا کہ چودھرانی آ رہی اے تے آ کے تے صفائیاں کرن لگ پئے، ساری دیہاڑی موبائل دے آہرے لگے ہو۔ چودھرانی صاحب، گل ایہہ نہیں، میں پٹھے وڈھ کے آ لوسن ہن لایا آندا۔ ٹھیک اے، ہن پھوڑا پیا پھرنا، گھوڑیاں نوں اگے بنھیا چھاں تے جی۔ چلو چودھرانی صاحب آ جاؤ، تہانوں اگے گھوڑیاں دا وزٹ کروائیے جی۔ چلو۔ اوئے ہوئے ہوئے، استغفار یا اللہ۔ چودھرانی صاحب، آہ لوسن دی نا ریڑھی وڈھ کے ایہہ میں کلیا کتری اے۔ گھوڑے وی چھاں تے بنھے، مجھی ہیٹھوں پھوڑا پھیر کے صفائی کر سٹی اے۔ تے گاموں اجے تائیں کم تے کوئی نہیں آیا۔ گاموں نے تنخواہ کر لینی اے۔ ایہہ جی میں نہیں گل کرنی۔ بی بی جاویں نا، ہن سد لیا گاموں ذرا، جاویں۔ میں اوہنوں پچھیا کوئی نہیں۔ ایہہ ٹوکے دی حالات ویکھن آئی۔ ایہہ وے، ایہہ دیواراں ایڈیاں گندیاں ہوئیاں۔ جی میں کی کراں؟ چودھرانی صاحبہ۔ مینوں ایہہ دس۔ اوہ کہہ رہیا کہ ساری دیہاڑی میں موبائل دے رہے لگا رہندا، میں ہی سارا کم کرنا، توں تنخواہ کاہدی لینا میرے کول؟ کوئی کم چھٹیاں کریندا جی، منہ تے کھلوتا، میں کی کراں؟ چودھرانی صاحب، اگے پچھے جانا پوندا، ظاہری گل اے، جدوں پورے ڈیرے دا مینوں کم، ایہنوں چھٹیاں لگدیاں نیں۔ ہن مینوں کوئی باہروں کوئی چیز، مستری مزدوراں واسطے کوئی چیز لیانی پوے، کھانا لیانا پوے، ہن ایہہ نہیں ماں نہ مینوں ویکھے تے ایہدا مطلب ایہہ تاں نہیں کہ میں چھٹی کر لئی اے۔ چپ! توں ہے کم چور ایں، بہت زیادہ۔ توں کم نہیں کر سکدا۔ توں سکون نال اپنے گھر بہہ جا، توں نہیں کم کر سکدا۔ جی چودھرانی صاحبہ، جیویں تہاڈا حکم اے۔ تے آہ بی بی کی کردی اے ساری دیہاڑی؟ بی بی کچھ وی نہیں کردی آ، کم شم ہی کردی ایتھے جی۔ کم شم کردی، گوہا تے انج ہی پیا وے سارا۔ چلو جی، ایہدا تے تسی گوہا ذمے لایا تے مڑ گوہا چکدی ہوسی جی۔ چلو ٹھیک اے، اگوں مینوں وزٹ کراؤ، جلدی آؤ۔ اوئے ہوئے ہوئے، ایہناں نے ایہہ سمجھیا کہ چودھرانی نے آنا ہی نہیں اے۔ ایہہ ویکھیا نا، ایہہ ڈرم دی کی حالات ہوئی اے۔ ایہہ چھت نوں پانی جا رہیا اے، ڈگ جائے گی چھت۔ ٹھیک اے جی، میں کسے پلمبر نوں سد کے صحیح کروا دینا۔ ڈیرا تے میرا تسی بنا لیا سوہنا، دل وی خوش ہوندا اے۔ ہاں جی، ہاں جی۔ پر اک آہ گل ماڑی اے، جیہڑے میرے ڈیرے دی صفائی نہیں ہوندی صحیح۔ صفائی کریندے بنے چودھرانی صاحبہ۔ چلو ہن مینوں دوسرا تھلے دا وزٹ کراؤ تے فیر میں واپس جانا ذرا میں۔ چودھرانی جی، گل ایہہ اے بھئی آ جاؤ، میں جیہڑا کم کرایا نا باہر مستریاں کول اصطبل دا، آہ گھوڑیاں دا اصطبل بنایا۔ جی ہاں، آ جاؤ، میں تہانوں وزٹ کرینا، تہاڈا دل خوش ہو جاسی بھئی واقعی گاموں کم کریندا رہیا، ایہہ میرے تے ایویں جھوٹ بولدا اے۔ اوئے او جی چودھرانی صاحبہ، او کم مستریاں کیتا۔ او مستریاں دا کیتا، نال میں لگا رہیا نا۔ بس، بحث نہیں کرنی۔ ٹھیک ہے جی، ٹھیک ہے۔ چلو۔ اس گل دی تہانوں سزا ضرور ملسی، تسی میرے ڈیرے دا حالات کی بنایا۔ اج تاں کم خراب ہی نیں بھائی۔ خراب جی، چودھرانی کاوڑی ودی۔ رامو۔ ہاں جی، ہاں جی، چودھرانی جی۔ آہ گڈی دی صفائی نہیں ہوئی اے، کنے صفائی کرنی اے؟ میں کرنی جی، میں کیا کی ہویا، کتے کم چودھرانی صاحبہ۔ آ گیا تے اج دھونے آ جی۔ کل نہیں تے پرسوں انشاءاللہ میں وزٹ کرنا فیر۔ ہاں جی۔ تے ایہہ میری گڈی بالکل صاف ہونی چاہیدی۔ جی میں دھوا کے صفائی کر لینا جی۔ چلو آئیو۔ اچھا، اس دے بارے تے مینوں پتہ نہیں اے۔ ہاں جی، ہاں جی۔ تے نواں لیا سی، کس طریقے اچھا چلدا پیا؟ ایہہ ٹھیک چلدا پیا چودھرانی صاحبہ، جدوں دا لیا اے نا، ایہہ سکھ دے نہیں خراب کیتا۔ ٹھیک ہو گیا۔ آ تہانوں سٹارٹ کر کے وکھائیں جی۔ واہ۔ او چابی کوئی لے گیا جی؟ او مڑ آؤندی تاں جی تہانوں سٹارٹ کر کے وکھا دیساں۔ میں اس لئی کہنی آں کہ تسی دونوں ہی کم چور ہو، تسی چیزاں دا خیال نہیں کردے۔ ایڈی ایڈی مہنگی چیز تہانوں لے کے تے تسی پرواہ نہیں کردے چیزاں دی۔ او چودھرانی صاحبہ، تیل مک گیا، مینوں یاد آ گیا۔ چلو ٹھیک اے جی، میں ادھرلا وی ویکھ لیندی۔ تیل لینے آں جی اج جی۔ اچھا، اوہدی تے چابی گواچ گئی اے۔ نہیں جی، تیل مکا اے چودھرانی صاحبہ۔ تیل مکا تے ایہہ چلا کے ویکھیا کیوں نہیں چلدا؟ ایہدا جی انجن خراب اے میرے خیال اے جی۔ تے ایہدے اتے پیسے لگدے نیں چودھرانی۔ ایہہ چلیا نہیں، ایہدا انجن کیویں خراب ہو گیا؟ او جی جدوں لیاندا نا جی ایہہ ٹریکٹر، ایہدیاں سیلاں لیک آن جی۔ ایہہ ہن بناونا جی۔ ٹھیک ہو گیا۔ ہاں جی۔ لو چودھرانی صاحبہ، گل ایہہ اے بھئی چلو میں تاں جھوٹ بولنا، میں تاں باہرلا کم کریندا کوئی نہیں۔ تے آہ ویکھ اصطبل دا کی حال ہویا پیا، نالے ٹریکٹر دا ویکھ، انجن اس دا وی کوئی چلدا تے نہ کوئی اس دا چلدا۔ ایہہ ایویں میرے تے جدوں ویکھی تاں جھوٹ ہی بولی رکھدا۔ تسی کن کھول کے سن لو میری، دونوں ہی۔ میں بندے ہور رکھ لینے نیں، تسی اپنا انتظام کر لو۔ او خدا دا ناں اے چودھرانی، نکے نکے بال۔ نکے نکے بچے، ساڈا کوئی اسی اج توں بعد دوویں نہیں لڑدے۔ اسی تہاڈا کم ٹھیک ٹھاک کرساں۔ ویکھیا نا جی، بڑا لالچی بندہ اے۔ او نہیں جی، میں آکھیا جواب نہ دے سٹو کم توں جی۔ تسی کن کھول کے سن لو، تہانوں میں فیر کہہ رہی ہاں کہ آئندہ ایہہ کم ہونا نہیں چاہیدا۔ میں کہیا جی بالکل نہ ہوسی۔ چودھرانی صاحب۔ ٹھیک ہے، آجاؤ۔ تہاڈا میں کر لینی آں بندوبست، تسی ٹینشن نہ لو۔ جی چودھرانی صاحبہ، آ میں اصطبل بنوایا اے۔ اصطبل بنایا، ایہدے دروازے کنے لوانے سی؟ ایہدے دروازے وی نہیں لگے۔ دروازے لگے نیں جی، رنگ روغن کراون والے نیں۔ ایہہ گرل وی رنگ کرواونی اے تے آہ دروازے وی رنگ کرواونے نیں۔ مینوں ایہہ بالکل تہاڈا کم پسند نہیں ہے۔ ٹھیک ہے چودھرانی صاحبہ۔ چودھرانی جی، آہ میں دروازے لوائے، دروازے چیک کرو، ایہہ دروازہ چیک کرو۔ ویکھو جی، کنے وزنی دروازے لوائے نیں۔ ایہہ رامو تاں ایویں میرے سر الزام لیندا رہندا اے۔ اگلا دروازہ چیک کرو جی۔ اچھا، ایہہ تے توں دو دروازے لوا کے بڑا بھار سٹ لیا وے، تے اوہ دوسرے کنے لوانے سیگے؟ جی، اوہ وی آہ مستری بنا رہیا جی، اوہ وی لگ جاندے نیں چودھرانی صاحبہ۔ چلو ٹھیک آ، اوہ دیکھ لئیے۔